موٹرسائیکل ایسوسی ایشن پاکستان دے پربندھ ہیٹھ تقسیمِ انعامات لئی اکٹھ ہویا تے اوہناں جی دار بائیکراں نوں اچیچے ایوارڈ دتے گئے، جنہاں ایلم ویلی دی پرخطر مہم سر کیتی۔ اکٹھ وچ بائیکراں بڑی ترتیب نال ریلی کڈھی۔ بھرویں گنتی دے باوجود نہ ٹریفک جام ہوئی تے نہ ہی راہگیراں نوں مشکل پئی۔ پنجاب ہاؤس پہنچن مگروں شاندار اکٹھ ہویا، جیہدے وچ گل بات کرن والیاں دا آکھنا سی کہ اسیں اپنے اداریاں دے موڈھے نال موڈھا لا کے سیاحت دے فروغ لئی اپنا کردار ادا کردے رہواں گے۔ بڑے دل گردے کی بات تھی کہ 30-30 لاکھ کی بائیک بھی تھی اس اپنا سفر میں، تو ان لوگوں کے لیے وہاں پر اس کو چڑھانا، کیونکہ یہ ٹریک، اچھا، ایک اور چیز بھی ہے کہ یہ ہسٹری میں، ایلم وادی کی ہسٹری میں پہلی دفعہ 110 بائیکرز اپنی بائیکس کو لے کے اس پہاڑ پر گئے۔ یہ ایک بہت بڑا سنگِ میل ہے اور میں اگر یہ کہوں تو غلط نہیں ہوگا کہ یہ ہمارے بائیکرز نے میپ کے پلیٹ فارم سے یہ ایک تاریخ رقم کی۔ عشق تے آتش دوویں برابر تے یارو، ایہہ اگ دا سیک ودھیرا، ٹھیک ہے جی۔ اگ ساڑے ککھ تے کانے، پر عشق ساڑے تن میرا۔ عشق توں مراد خالی اوہ نہیں ہوندا، موٹرسائیکل وی ہیگا جی۔ اسیں پہلے ایہی سمجھنے ساں جی، ایہہ نہیں سچ آ۔ اگ دا دارو پانی منگدا، دسو عشق دا دارو کیہڑا؟ بلھے شاہ اوتھے ککھ نہیں بچدا، جتھے عشق نے لایا ڈیرا۔ ابھی ہمارا جو آگے جو ہے مشن اس پورے سال میں، وہ انٹرنیشنل بھی ہے۔ اس میں ہم زیادہ سے زیادہ ملک جانا چاہ رہے ہیں۔ تو جو لوگ اس میں انٹرنیشنل جانا چاہ رہے ہیں، ایران تک جائیں یا آگے تک جائیں، جہاں تک جا سکتے ہیں، ایک انٹرنیشنل ضرور کریں۔ تو اس کا ایک ایٹماسفیئر ایک اپنا ہوتا ہے، اپنا ایک سفر کا مزہ ہوتا ہے۔ ہاں، اس میں یہ ہے کہ دن زیادہ لگتے ہیں، لیکن دیکھیں، یہ بھی ایک اچیومنٹ ہوتی ہے نا۔ جس طرح کہ آپ میٹرک کریں گے، FSc کریں گے اور آگے کوئی بھی ڈاکٹر یا کچھ بھی ہے، تو اسی طرح ہماری بھی بائکنگ کمیونٹی میں ہم لوگوں نے آگے تک سفر کرنے ہی ہوتے ہیں۔ پاکستان میں تقریباً موسٹلی لوگوں نے بہت کچھ کیا ہے، تو بہت سے چہرے ہیں، جتنا بھی کسی کو بھی ہم یہاں سے اٹھا لیں تو تقریباً پاکستان پورا ہی کیا ہے ہر بندے نے۔ سیف رائیڈنگ سب نے پریکٹس کیا ہے، تھوڑا اس پہ اور احتیاط کریں۔ جس طرح ہم آف روڈ پہ گئے تھے، اس طرح کے چانسز کم ہوتے ہیں، کیونکہ انڈیویجولی آف روڈ کرنا ایک بڑا مشکل ٹاسک ہے سولو رائیڈر کے لیے۔ وہاں پہ ایسے انتظامات تھے کہ جو کوشش کرنا چاہتا ہے، اس کے لیے موقع تھا۔ ان موقع کے لیے آرمی کا، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کا اور ڈسکور پاکستان کا بھی شکریہ کہ انہوں نے وہ وینیو کریئیٹ کیا جس میں جو لوگ پہلے آف روڈنگ نہیں کرتے تھے، وہ بھی کر سکیں۔ ہم ایک ایسی جگہ گئے جہاں پہ اس سے پہلے بائیکر نہیں جاتے تھے۔ وہاں پہ کچھ انریسٹ تھا جس کو آرمی نے کلیئر کیا۔ ہم ان لوگوں میں سے ہیں جو وہاں پہ پہلے گئے، جنہوں نے یہ یقین کیا کہ اس علاقے میں جانے کو کوئی مسئلہ نہیں ہے۔ پورے پاکستان کو ایک پیغام دیا کہ بائیکرز ہر اس جگہ جانے کو تیار ہیں جہاں پہ پاکستان ہے۔ اس موقع اتے آکھیا گیا کہ ایلم ویلی بائیکنگ لئی اوکھا ٹاسک اے، پر ساڈے بائیکرز اجیہیاں مشکلاں نال نبڑنا چنگی طرح جاندے نیں۔ ساڈے بائیکرز دی سراہنا دنیا بھر وچ ہوئی۔ تسیں پنجاب دے پتر ہو، پنجاب دے سپتر ہو، اور ایہہ مشن جیہڑا پنجاب ہاؤس the mission ہے، ایہنوں لے کے تسیں وی ٹرو گے اور تسیں ساڈے لیڈر اور ساڈے آگو بن کے ساڈیاں اوہناں گلاں نوں، ساڈے اس پیغام نوں اگے پہنچان دی کوشش کرو گے جیہڑا ساڈے ولیاں دتا، ساڈے بزرگاں دتا، بابا بلھے شاہ دتا، بابا فرید دتا، سلطان باہو دتا۔ کیونکہ ساڈا اس گل تے ایمان ہے کہ جنا بہتر کلچر، جنی بہتر تعلیمات ساڈے بزرگاں پنجابی زبان دتیاں نیں، اوہ کسے ہور زبان چ نہیں آئیاں۔ سو اسیں چونکہ اس مشن تے کاربند ہاں کہ پنجابی زبان نوں ذریعہ تعلیم بنایا جائے، پنجابی زبان نوں ہر بندے دی بولی بنایا جائے اور پنجابی بولنا، سمجھنا، لکھنا، پڑھنا ساڈا حصہ ہووے۔ تسیں پورے پاکستان دی نمائندگی کرنی اے۔ میں خصوصی طور تے میپ دے فاؤنڈر اور سارے عہدیداران دا شکریہ ادا کرنا، جیہڑے ساڈے بلار نیں، جیہڑا سٹیج سیکرٹری دا بڑا اچھے، عابد صاحب ناں اے؟ ہاشمی صاحب دا جی بڑا میں شکریہ ادا کرنا۔ ایہہ سانوں کوئی مہینہ ڈیڑھ پہلے ہی تہاڈی ایکٹیویٹیز بارے دسیا سی دوستاں نے، اور ایہدے وچ میں سمجھنا کہ آصف گجر صاحب اور تصور لاہوری صاحب دا بڑا کردار اے۔ اسیں اوہناں نوں فوری طور تے اک برج کہہ لو یا لائزن آفیسر یا ایہناں نوں اسیں چیئرمین بنایا کہ ایہناں نوں تسیں اکٹھیاں کرنا اے۔ ایہہ ساڈے سارا سال تقریبات ہوندیاں رہندیاں نیں۔ ساڈا تعلق اے کہ پنجابی زبان نوں، پنجابی ثقافت نوں، پنجابی بولی نوں اسیں جیہڑا اوہدا جائز مقام دوانا اے۔ جدوں تسیں زبان دی گل کردے ہو تاں تسیں آٹومیٹیکلی اوس دھرتی دے نیڑے ہو جاندے ہو، کیونکہ ایتھے بھاویں اوہ شاہ حسین اے، بابا فرید اے، بلھے شاہ اے، اوہناں ساریاں دا ہی کلام جیہڑا پنجابی دے وچ اے۔ سب توں پہلے تے میں اللہ سبحانہ تعالیٰ دا جنا شکر ادا کراں، اونا گھٹ جے۔ سیفلی، موسم وی اچھا رہیا، انجوائے وی کیتا تے الحمدللہ کوئی انٹوورڈ انسیڈنس نہیں ہویا۔ مگر اس دے نال میں تہاڈے سب بھراواں دا تے ساڈے مینیج دا، جیہڑے ساڈے مینجمنٹ کمیٹی نے دن رات اک کیتا، کسی لالچ دے بغیر، کسی قسم دا کوئی اوہناں نوں اوہ نہیں کیتا۔ تے ماشاءاللہ سارے پارٹیسپنٹس جنہاں نے انا اچھا ٹرپ کر کے ساڈا سر فخر توں بلند کیتا۔ I am proud of you, all of you, gentlemen and ladies. اکٹھ دے اخیر اتے مہم جو بائیکرز نوں تعریفی اسناد پیش کیتیاں گئیاں۔